فرمایا کہ اگر میرے تو بعد نبی آنا ہوندا تے عمر بن خطاب نبی اللہ بنا کے بھیج دے۔ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ سارے نبی برحق نے، تمام انبیاء، لیکن جدو آمینہ دے چند دی واری آئی، عبداللہ دے در یتیم دی واری آئی، شمس الضحیٰ دی واری آئی، بدر الدجا دی واری آئی، خیر الورا دی واری آئی، شافی روز جزا دی واری آئی، مکین گنبد خضرا دی واری آئی، بلغ العلا دی واری آئی، کشف الدجا دی واری آئی، محمد تے احمد تے عاقب تے حاشر تے ناشر دی واری آئی، مدثر طٰہٰ یاسین مزمل دی واری آئی، تاج والا معراج والا مزاج والے دی واری آئی۔ میرے نبی دا تاج بھی آلہ، میرے نبی دا معراج بھی آلہ، میرے نبی دا مزاج بھی آلہ، کلام بھی آلہ، قرآن بھی آلہ، میرے نبی دی زبان بھی آلہ، میرے نبی دی لسان بھی آلہ، میرے نبی دا سینہ بھی آلہ، میرے نبی دا پسینہ بھی آلہ، میرے نبی دی خلوت بھی آلہ، جلوت بھی آلہ، کردار بھی آلہ، گفتار بھی آلہ، رفتار بھی آلہ، بیٹھنا بھی آلہ، اٹھنا بھی آلہ، سونا بھی آلہ، جاگنا بھی آلہ، کھانا بھی آلہ، پینا بھی آلہ، میرے نبی دے القاب بھی آلہ، ازواج بھی آلہ، اصحاب بھی آلہ، سسرال بھی آلہ، داماد بھی آلہ۔ سبحان اللہ تے کہہ دیو، داماد بھی آلہ، سسرال بھی آلہ، میرے نبی دی صداقت بھی آلہ، میرے نبی دی شجاعت بھی آلہ، میرے نبی دی عدالت بھی آلہ، میرے نبی دی وفا بھی آلہ، میرے نبی دی حیا بھی آلہ، میرے محبوب دا مکے وچ رہنا بھی آلہ، میرے محبوب دا مدینے وچ ہجرت کرنا بھی آلہ، میرے نبی دا منبر بھی آلہ، میرے نبی دا مصلی بھی آلہ، میرے نبی دا بیان بھی آلہ، میرے نبی دا بدر بھی آلہ، میرے نبی دا احد بھی آلہ، میرے نبی دا خندق بھی آلہ، میرے محبوب مکے دے وچ آئے نے، مکہ بھی آلہ، میرا محبوب مدینے دے وچ آیا، اللہ نے مدینے نو بھی آلہ بنا دیتا۔ کہو سبحان اللہ۔ میرا محبوب جنہ گھراں دے وچ آئے او گھر بھی آلہ، آمینہ دا گھر بھی آلہ، حلیمہ دا گھر بھی آلہ، ختیجہ دا گھر بھی آلہ، عائشہ دا گھر بھی آلہ، صدیق دا گھر بھی آلہ، میرے نبی دا مزار بھی آلہ، اور میرے نبی دے مزار وچ جڑے یار ستے نے او یار بھی سارے نالوں آلہ، او یار بھی آلہ۔ کسی نے خوب آکھے آئے، نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ سارے بولو سبحان اللہ۔ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے، میرا تے میرے اکابرین دا عقیدہ، ہر نبی حسن والا،
ہر نبی شان والا، ہر نبی عظمت والا، ہر نبی بلندی والا۔ اللہ نے سارے نبی، حسن والے نبی مسجد اقصی دے اندر کٹھے کر لینے، مسجد اقصی دے اندر جمع کر لینے۔ اس لیے تے آکے آئے حسینوں میں ہنسی ایسے کہ محبوب خدا ٹھہرے، نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے۔ اللہ نے مسجد اقصی دے اندر سارے نبی جمع کر لے تے میرا نبی آخر دے اندر آیا، خاتم النبیین بن کے آیا۔ آخر دے اندر میرا نبی آیا تے مصلی تے کھڑا کر دیتا اللہ نے، آخر تے آیا امام الانبیاء بنا دیتا۔ آخر تے میرا نبی آیا تے خاتم الانبیاء بنا دیتا۔ فرمایا میرا نبی آخری نبی ہے، اس تو بعد کانے تے آن گے، دجال تے آن گے، ختم نبوت تے ڈاکے مارن والے تے آن گے۔ اللہ دے نبی نے فرمایا میں آخری نبی بن کے آیا، انا خاتم النبیین لا نبی بعدی، میرے تو بعد قیامت تے آئے گی، میرے تو بعد لیکن نبی کوئی نہیں آنا، قیامت تے آئے گی۔ فرمایا 30 دجال آن گے میرے تو بعد، جڑے آ کے آکھن گے اسی نبیاں اور نبوت دے دعوے کرن گے، اور ایک کانا دجال مرزا قادیانی بھی آئے گا، جڑا آ کے آکھے گا کہ پہلے کہے گا میں مجدد ہاں، پھر آکھے گا میں مسیح ہاں، پھر آکھے گا میں موعود ہاں، پھر آکھے گا میں عیسیٰ ہاں، پھر معاذ اللہ آکھے گا میں ابن مریم ہاں۔ او دا اللہ نے مت مار دیتی، آخر تے آکھن لگا معاذ اللہ میں محمد بن کے آیا، معاذ اللہ، معاذ اللہ۔ اور علماء دیوبند نے، علماء اہل سنت نے قادیانیاں دا تعاقب کیتا، اور قیامت تک انشاءاللہ علماء دا تعاقب کر دے رہن گے۔ جڑے حمایتی سن نا جی، انہوں نے آ کے کسی عالم کو سوال کیتا کہ تسی مسجد اقصی دی گل کیتی ہے کہ مسجد اقصی 1,44,000 نبی اللہ نے کھڑے کر دیتے، تے مسجد اقصی دے وچ اتنی گنجائش ہی کوئی نہیں کہ 1.25 لاکھ نبی مسجد اقصی جمع ہو جاوے، اتنی تے مسجد اقصی وڈی ہے کوئی نہیں، تے تسی کوڑ بولی جاندے ہو۔ او مولوی صاحب نے آکھیا صبر کر، گل سن، تو کہہ رہے ہیں کہ مسجد اقصی دے وچ گنجائش کوئی نہیں، 8 سال دا بچہ ہے، چھوٹا جہا او دا دل ہے، تے اس دل دے وچ عظمتاں والا 30 پارے قرآن اللہ سما دیندا ہے کہ نہیں سما دیندا؟ کیا جی سما دیندا ہے؟ فرمایا دل چھوٹا جہا اور 30 پارے اتنے بڑی عظمتاں والا قرآن اللہ 8 سال دے چھوٹے جے بچے دے دل دے اندر پورا قرآن اتار سکدا ہے، تے مسجد اقصی دے اندر 1.25 لاکھ نبی نہیں جمع کر سکدا۔ تھرپار کر دیکھ لوہار، ایک تھرپار کردہ برکت علی دا نام، لوہار دا کم کردہ سی۔ تھرپار کر دے اندر ایک قادیانی آ گیا بکول، او ہوں چھری تیز کر رہے ہے برکت علی۔ قادیانی نے آ کے آکھیا جی، قادیانی نے آ کے اپنے نبی دی تعریفاں شروع کر دیتی ہیں، مرزا اس طرح، مرزا اس طرح، مرزا اس طرح، او دی یہ فضائل، او دی یہ شان۔ 1 گھنٹہ انہوں جڑا ہے سی نا لوہار، وہ چھری تیز کردہ رہا، چھری تیز کردہ رہا۔ جدوں دی گل ختم ہو گئی، انہیں چھری پکڑی اور وہ دی تون دے اتے چھری رکھ دی۔ انہیں آکھے کی کر رہے ہیں، کی چاہنا ہے؟ برکت علی نے آکھیا 1 گھنٹہ تو غلام احمد اپنے نبی دی تعریف کیتی ہے مرزے کانے دی، ہن 1 گھنٹہ انہوں گالاں کر، پورا گھنٹہ آ چھری تیری گردن دے اتے تے پورا گھنٹہ انہوں گالاں کر۔ وہ شروع ہو گیا جی، مرزا اس طرح، مرزا اس طرح، مرزا گالاں شروع ہو گیا، پورا گھنٹہ گالاں کڈیاں انہیں۔ گالاں کڈن تو بعد وہ برکت علی نے چھری پکڑا دیتی اس قادیانی نے، فرمایا میری گردن پہ رکھ،
اور کہہ کے اپنے نبی نو گالا کٹ، خدا دی قسم، اللہ وحدہ لا شریک دی قسم، میں برکت علی اپنی گردن اتارنا برداشت کر سکتا، لیکن محمد پاک نو گال میری زبان تو نہیں نکل سکتی۔ فرمایا میرا نبی سونا، فرمایا چھری رکھ میں تعریف بیان کراں گا۔ اللہ فرما رہے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ فرمایا میرا نبی آخری نبی بن کے آیا، دنیا دے اندر دجال تے آن گے، کذاب تے آن گے، مرزے تے آن گے، لیکن قیامت دی صبح تک نبی کوئی نہیں آئے گا۔ ہن قیامت تک میری الوہیت دے ڈنکے وجنے نے یا محمد دی رسالت دے ڈنکے وجنے نے؟ سارے کہو سبحان اللہ، اور محمد دے عاشق بولو سبحان اللہ، ختم نبوت دے عاشق بولو سبحان اللہ۔ فرمایا قیامت تک، پچھلے مہینے 14 اپریل فیصل آباد دی سوسائٹی ہاؤسنگ سکیم او دے وچ ایک ملعونہ بدبخت نے کھڑی ہو کے نبوت دا دعویٰ کر دیتا۔ آج 12 مئی پچھلے مہینے دی 14 تاریخ فیصل آباد دے اندر اور وہ گرفتار ہو گئی۔ اللہ تبارک و تعالیٰ دے اگے دعا ہے انشاءاللہ وہ کیفر کردار تک بھی پہنچے گی۔ اس طرح دے پھر اس تو بعد 3 دنوں تو بعد سمن آباد نثار کالونی دے اندر ایک شخص نے نبوت دا دعویٰ کر دیتا کہ میں معاذ اللہ نبی ہاں، میں معاذ اللہ نبی بن گیا، اور میں اے آکھیا ہے تو انہوں شروع دے اندر کہ اللہ جڑا نبی بناندا ہے او نبی صورت چ بھی حسین ہوندا ہے اور او دی سیرت بھی حسین ہوندی ہے۔ صورت چ بھی بے مثال بے عیب ہوندا ہے، او دی سیرت بھی بے مثال اور بے عیب ہوندی ہے۔ میرے عزیز ساتھیو، قرآن دا واضح پیغام ہے، محمد عربی دا واضح پیغام ہے، انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی بن کے آیا، میرے تو بعد نبی، سارے بولو میرے تو بعد نبی، میرے تو بعد نبی کوئی نہیں۔ اور فرمایا کہ اگر میرے تو بعد نبی آنا ہوندا تے عمر بن خطاب نبی اللہ بنا کے بھیج دے، کہ عمر دے وچ او صفات موجود نے جڑیاں انبیاء دے اندر صفات ہوندیاں نے، او صفات اگر میں ویکھنا تے عمر دے اندر ہے۔ لیکن چونکہ فرمایا اللہ نے ایک خوبصورت گھر تعمیر کیتا، خوبصورت محل بنایا، اس محل دے اندر ایک اٹ اللہ نے کٹ لگائی، 10 صحابہ وہ گھر کمپلیٹ ہویا۔ صحابہ آکھنے لگے یا رسول اللہ نہیں کمپلیٹ، جب تک وہ اٹ نہیں لگے گی گھر کمپلیٹ نہیں ہوئے گا۔ اللہ دے نبی نے فرمایا میرے یارو اسی طرح اللہ نے آدم نو اتاریا، نوح نو اتاریا، یوسف نو اتاریا، ابراہیم نو اتاریا، اسماعیل نو اتاریا، اسحاق نو اتاریا، 1,44,000 کم و پیش اللہ نے انبیاء اتارے، اللہ نے محل تعمیر کیتا۔ میں آخری نبی بن کے آیا، میں آخری اٹ بن کے آیا، اللہ نے اس گھر دے اندر لا دیتی۔ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا اج دے دن تواڈے تے دین مکمل ہو گیا، تواڈے دے شریعت مکمل ہو گئی، قرآن مکمل ہو گیا، نبی آخر الزمان مکمل ہو گیا۔ ہن قیامت تک قرآن بھی یہی چلے گا، شریعت بھی یہی چلے گی، نبی بھی یہی چلے گا، اور محمد بھی یہی چلے گا۔ میرے عزیز ساتھیو، انا خاتم النبیین لا نبی بعدی، اللہ نے فرمایا قرآن کریم دے اندر میں دین بھی تانوں مکمل دے دیتا، اے دے وچ ہن کمی پیشی نہیں کرنی، اینو ودانا نہیں، اینو گھٹانا نہیں، میں اپنا دین تواڈے تے مکمل کر دیتا، دین بھی مکمل کر دیتا، شریعت بھی مکمل کر دیتی، قرآن بھی مکمل کر دیتا، اس لیے تواڈے واسطے میں دین اسلام پسند کر لیا، اس لیے تواڈے واسطے میں دین اسلام پسند کر لیا۔ میرے عزیز ساتھیو، اللہ تبارک و تعالی جڑے ختم نبوت دے مجاہدین اس دنیا دے اندروں گئے نے، اللہ تعالیٰ انہاں سب دیاں قبراں نو منور فرمائے۔ اور سید انور شاہ کشمیری رحمہ اللہ تعالیٰ فرمایا کردے سن،
اگر تسی ختم نبوت دا دفاع نہیں کر سکتے تواڈے تو پھر او گلی دا کتا بہتر ہے جڑا مالک دا دفاع تے کر سکدا ہے۔ فرمایا ختم نبوت دا کم کرن والا جڑا ایک دن بھی ختم نبوت دے محاذ دے اتے نکلیا، میں انور شاہ کشمیری اعلان کر رہا او دی کمر دے اتے محمد دا ہاتھ ہوئے گا، محمد دی انہوں شفاعت ملے گی جڑا ختم نبوت دا کم کرے گا۔ اور ختم نبوت دا کم کرن والے بڑے عظیم لوگ نے، بڑے مرتبے والے لوگ نے۔ اللہ تبارک و تعالی سانو بھی ختم نبوت دے محاذ اتے قبول فرمائے، ختم نبوت دا کم کرن واسطے اور قادیانیاں دا تعاقب کرن واسطے اللہ تبارک و تعالی سانو سب نو قبول فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔